فرمائیں فضائل آل محمد مصائب آل محمد بیان فرمائیں تو سونا دے استقبال واسطے باواز بنا صلوات ماشاء دعا برائے حضرت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک القدرت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین عشق صدر الحسین بظہور الحجت القائم آل محمد پروردگار آل محمد دی عزت اور عظمت صدقہ جتنے مومنین حاضر بیٹھے گناہ معاف فرما مومنین دا اس پاک جگہ تے ٹر رہا اپنی بارگاہ دے وچ منظور مقبول فرما بانی مجلس دی تمام شرعی حاجات پوری فرما صدقہ محمد و آل محمد دا جتنے مومنین پریشان حالن پریشانیاں ختم فرما بے رزق مومنین نو امام رضا علیہ السلام دے نال دا صدقہ وسیع رزق عطا فرما بیمار مومنین نو شفاء کاملہ و عاجلہ عطا فرما بے اولاد مومنین نو حیاتیاں لے فرزند عطا فرما میرے اللہ جنہاں نو اولاداں دتیاں نی طول عمر عطا فرما اولاداں نو اپنے والدین دی عزت و خدمت دی توفیق عطا فرما میرے اللہ صدقہ محمد و آل محمد دا بانی مجلس دے جتنے مرحومین اس دنیا تے جا چکے ہیں انہاں دے قبر درجات بلند تر فرما شفاعت محمد و آل محمد نصیب فرما ساڑے باہر میں امام دے ظہور تعجیل فرما میرے اللہ سانو اس قابل بنا کہ اپنے امام دی زیارت کر سکیے سانو سارے نو اپنے وقت دے امام دی معرفت نصیب فرما تمام تر دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو صلوات دا پڑھنا عظیم عبادت ہے سارے مل کے اٹھی آواز نال صلوات پڑھو محمد و نعرہ تکبیر خالق اکبر دنا بلند آواز نال چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ کل ایمان نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنات لعنت اہل بیت دشمنات لعنت پاک بی بی دا دل دکھان والیاں تے لعنت پر محمد و آل محمد صلوات یہ اجازت میں ذکر پاک شروع کرنا بلند آواز میں صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین بے شمار الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین برعظمت مصطفیٰ صلوات الذی ارسلناک الا رحمت للعالمین سونے نبی دلات سونی صلوات
ووصيه ووزيره ووارث علمه علم الاولين والآخرين علی ولی ذات بلند صلوات الذي له الشمس مرتين ضربة لي في يوم الخندق أفضل من عبادة الثقلين صلوات ادب ایک امال بنین دے بچڑے کیتے جنہائی کیتی ہے سمجھ گئے جو عباس دے واسطے کربلا دے وچ 9 لکھ نو منگوایا گئے تائیں تو میں پیادا ہے کہ امال بنین دے بچڑے کیتے تے 9 لکھ بدماش منگائے گئے دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے سنوائے گئے تے کر کتھا لے عباس تو کربل وچ تے ودید تو جشن منائے گئے تے شبیر دے گل تائیں پہنچن کیتے عباس دے ہاتھ کٹوائے آدھا پینا کوئی زخمی ہوئے دنیا تے اوپر لگ دیئے ڈھیر پیاسے ان دی مرہم پتی تھیندی ہے جتا دینن لوگ دلاس رونٹ دی کیڑی وجہ ہے شیعہ روندے کیوں ودے ہو پایا ہاتھ شبیر دیاں زلفاں وچ جدا شمرن نال جفا دے سیدہ دے تیڑی جرت نہیں آج کن میڈی تے ہوندے ہاتھ عباس شبیر اما بعدو قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدا وسفینۃ النجات نعرہ حیدری دعا ہے خالق کائنات مجلس مقبول فرمائے تو زیادہ دیر نہیں قبلہ حاجی صاحب بڑا بہترین محمد و آل محمد ذکر فرما گئے مجلس دی تکمیل دی خاطر ایک یا 2 جملے فضائل اس کے بعد ذکر مسائب اجازت ہے سارے اے ذکر ہا اے ذکر ہے اے ذکر راسی انہاں دی توجہ کوئی نہیں بات پیادا اے ذکر ہا اے ذکر ہے اے ذکر راسی جیڑا آدھے نہ ہو سی او نہ ہو سی اے وقت بھی ہو سی جیڑا آدھے نہ ہو سی او نہ ہو سی ذکر ہو سی کیونکہ اس ذکر دے بانی تو سانتا میں نہیں اس ذکر دا بانی کوئی پاکستان دا کوئی مالدار نہیں اس ذکر دا بانی خود اللہ ہے اللہ شبیر دا ذکر اس وقت بکرائے جدہ وقت نہ ہا عرش بری دا ممبر ہا ملائکہ دا مجمع ہا اللہ ذاکر ہا ذکر حسین ابن علی دا تاڑی اجازت ہوئے تو میں آج جناب نو
چار پانچ فضیلت جملے امام حسین دے ماتمی دی فضیلت اجازت ہے سارے دی کچھ صلوات پڑھو محمد والے محمد میری پاک سین معظمہ بی بی جس دی چوکھٹ دیاں میں اللہ قرآن وچ قسم کھا دی بی بی نے جڑیاں دعاواں منگیاں انہاں وچوں دو مشہور دعاواں ہم جگتے ایک پہلی دعا ہے مولا عباس باب الحوائج علیہ السلام اور بی بی دی دوسری مشہور دعا دا نام ہے شبیر دے ماتمی علامہ کاشف الغطا انہوں نے ایک کتاب لکھی دی بادشاہ غطا اس دے وچ انہوں نے لکھیا جو بیماری دی پریشانی دی حالت وچ میں گیا مولا شبیر دے روزے تے اور میں جا کے اتھاں دعا منگی جو مولا مینوں صحت یاب فرماؤ تے دعا قبول نہ ہوئی انہاں دی دعا جڑے صاحب معرفت ہوندے انہاں دی دعا دا طریقہ ساڈی طرح نہیں ہوگا اساں دو ترے دفعہ دعا نہ منگیے تے وقت بندے آ دے ہن تے ساڈی اللہ بھی نہیں سندا انہاں نے طریقہ کیا انہاں نے کہا مولا اے تا ہو نہیں سکدا جو تو اس درد تو میں کو شفا نہ ملے اے لفظ آ کے علامہ کاشف الغطا جدا رات بستر تے آئے سم گئے تو خواب دے وچ مظلوم کربلا دی زیارت مولا فرمایا جو کاشف الغطا صبح اٹھی باویں ایک سائیڈ تو میرے ماتمیاں دے ایک قافلہ آسی انہاں ماتمیاں دے وچوں جیڑے ماتمی تے تیرا دل آکھے او کو نپ کے خداوں آسمان دی طرف کر کے میرے اس ماتمی دا واسطہ اللہ نو دے میں اللہ تے کو شفا عطا کرے میرے اس گناہگار ماتمی دا واسطہ اللہ نو دے میں اللہ تے کو شفا عطا کرے سی ایویں علامہ مقدس اردبیلی میں ماتمی دی فضیلت پر سنے نا علماء دی زبان علامہ مقدس اردبیلی بڑے مشہور عالم دین شیعہ مذہب دے او راندے ہن مولا دے حرم وچ تے وضو دے واسطے ڈول جو سٹیا کنویں دے وچ تے ہیرے جواہرات دا باہر آیا وت سٹیا وت ہیرے جواہرات ہن جڑے چپ بیٹھے نے پہ سوچدے میں کاش اسی اوتے ہوئی وات ہیرے جواہرات دے بھرے والا ڈول باہر آیا تے مولا دے روزے دے پاسے دیکھ کے فرماندے مولا امیر ہون واسطے اے کافی نہیں جو تہاڈی محبت میرے دل وچ مولا میں کو پانی دیو میں وضو کرے سا انہاں دے بارے مشہور ہے جو انہاں دے آخری وقت وچ اکھاں دی بینائی ختم ہو گئی کمزور ہو گئی مولا دے مظلوم کربلا دی زری تے من بیٹھے جو آدم میں کیا ڈٹھا ہے جو ایک ماتمیاں دا قافلہ مولا دے حرم وچ داخل ہوئے اور انہاں نہ اذن دخول پڑھے تے نہ وضو کیتے یا حسین کرے دے ہوئے ماتمی امام دے حرم وچ داخل ہوئے اور میں حیران ہاں بھی عجیب قافلہ جنہاں اذن دخول ہی نہیں پڑھیا وضو ہی نہیں کیتا اجاں آدھے پین میں دعائیں اٹھائیں منگدا میری اکھ لگ گئی تو مولا خواب دے وچ میں کو آ کے آکھیا جو تو میرے ماتمیاں نو حقارت دی نگاہ نال ویکھے تو میں تے کو شفا عطا کراں مقدس اردبیلی جیسے علامہ نو امام فرما رہے ہیں لگا وا انہاں ماتمیاں دے وچوں انہاں دے پیراں نال جڑی دھوڑ پہ لگ دی ہے نا اس دھوڑ نو چاہ کے اپنی اکھی تلا اللہ تے کو بینائی عطا کرے بڑا مارے علماء علیہ 9 لاکھ میرا دل فضائل اتنا کافی میں علی دیاں دی آس دا لوگ مصائب سناؤں کربلا دے میدان وچ اکبر لتھائے تغازی لیندا رہے اصغر نو چاہ کے حسین ترنت عباس لیندا رہے قاسم دے ٹکڑے آئے تے عباس لیندا رہے 9 لاکھ تانے مریندا رہے حسین نو لیکن عباس میں اجازت نہیں ملی جڑا کلا رہ گیا نے مظلوم کربلا تو میرے مظلوم امام دی 4 سالن دی تھی مشق چاہیے ہوئی ہر خیمے چ ویندی ہے تے آدھی اس خیمے میرا چاچا عباس نہیں آیا
جب میرے مولا اپنے خیمے چاہے نا تو بی بی لبابہ بی بی فرمائے دیئے فضل دا بابا حسین دی 4 سالہ دی دھیے مشک چاہ کے ہر خیمے چودی ٹر دیئے تے دعا کو گلین دی بدیئے آدھیے جے میرا چاچا آج پانی نہ گھنایا میرا اصغر ویر نہیں بچدا بسم اللہ کرا کوئی دیر نہیں کرامنی یا 2 جملے اس تو بعد میں مسائل پہ پڑھ دا جدہ اجازت نہیں نہ ملی تو میری سین بابے دے کول آئیے آدھیے بابا میرا اصغر ویر پیاسا ہے سیدہ دے سکینہ سوچ کے تو نہیں نہ ہوئے تیرا برائی نہ بچے میرے ہی مرابا میں میری سین چاچے دے کول آئیے آدھیے چاچا پانی گھننا جناب عباس دے دل وچ خوشی محسوس ہوئی فرمائے نے اجازت مل گئی ہے ہاں چاچا اجازت مل گئی ہے آ میں تے کو مشک پواواں بی بی علی چاچا تیرا قد دراز ہے ہو کے فرمائے نے جھکن دا این دروازے تے ول میں کو ماں سکھا گئی ہے میرے مولا اتنا جھکن جو اپنے ہاتھ سید زادی دے قدماں تے لائے بی بی رو کے آدھی سید زادی دا احترام کی تے قیامت تائیں یہ ہاتھ اونچے راسنیا میری سین مشک پوائی جلدی دے نال اپنے خیمے چین فضل دی ماں اجازت مل گئی ہے جلدی کر میری زرہ لیا میری تلوار لیا اشل تے سوار ہوئے جدہ آئے نا تے میرے مولا نے ڈٹھے سیدہ دے عباس کس پہ آوینے عباس روک فرمائنے جنگ کرن سیدہ دے عباس تلوار میں کھڑے زرہ میں کھڑے خود میں کھڑا دے یاد رکھیں جے اگر تو جتنے بندے مارنے نہیں مار لیکن ایک گل یاد رکھیں جتنے بندے تو اتھا مرے سے بدلے تیریاں بہنہ دربار آئے چکے میں بسم اللہ کرا عباس جتنے بندے تو اتھے مرے سے بدلے تیریاں بھیڑا دربار آئے چلے سنیا عباس تیری اجازت میرے کو نہیں تیری اجازت انہ کو لے جڑیاں تیرے آس تے وطن تو دورائیں عباس میری سین دے خیمے دے باہر آیت تطہیر دی تلاوت کی تھی ہے بی بی آدھی اممہ فضا عباس نواک اندر لنگا جدہ میرے مولا اندر آئین بی بی آدھی عباس کن پہ میں پہلے آکے جنگ تے پہ رہنا ہون فرمائے جنگ تے نہیں موت دے پاسی پہ رہنا موت نام آیا ہے کھل زینب دوال بی بی آدھی جے ویدہ ہے تھا آنجوے گاجی تے ہکا منت مشیر دلائی مانجا کھال ملنے زیور کہنیاں والے شرابیاں دے پیوں میں بول کے ویر سنائی والا جویں ترنے سوڑیاں گلیاں میں چاہوں میں تھر کے ویر دکھائی عباس گھوڑے تے سوار ایک نیزہ میرے مولا دے کول موجود جدن تریادی من تھیا مشک پڑ کی تھی مشک کو لے کے میرے مولا گھوڑے سوار ہے کمینہ دے عباس تو پانی ودا بڑھ دے تیری بہن دے خیمیاں نو آگ لگ گئی ہے جڑا میرے مولا نے مڑ کے ڈٹھا ہے اس کمینے ظلم دوار کیتا ہے عباس دا سجا بازو کلم ہویا ہے مشک دے تسمے میرے مولا نے کبے بازو چپا ہے ایک کمینے وار کیتا ہے عباس دا کبا بازو کلم ہویا ہے ہون میرے مولا نے مشک دے تسمے موہ چھپائے آدھر کھوڑا جلدی دو سکینہ رات پہ دیو سی میں بسم اللہ کرا ایک کمینے یہ جوار کی تھے جو تیر مارے تے مشک جان لگ گئے اگے تادا کھوڑا جلدی دور ہون تائیں دمہ پیادہ ہاتھ بلم تھی گئے جدیاں غازی دے تے ٹوٹ مان گیا ہے شرفادہ آثار رکھ رہا دی گردن پیرے آغازی مال والے اہدا سیدہ دیوں پاسے کھے
تے ہوئے ڈھیر ہجوم زبادہ میں گزین تولادا نہ ویکھے مقتل جتو سگران ایک ظالم یہ جمار کیتا ہے جو گرز مارا ہے جڑا عباس دے پیشانی جوان لگے اوہل میرے مولا زین چھوڑی ہے تائیں تمہیں پیادا لتھا جھال کے گراز پیشانی ویچا تے جھوٹ جلیا اللہ منشانے تے عباس دی سنے اوہلے کتاب خیمہ ویچا اعلان بی بی آدھی میں کوئی نہیں زامن توڑے پردے آدھی تے ہون ہر کوئی خدا نگرانے میں ڈال گیا برکا سینوں تو بڑی قید دار اے بگا اللہ بیٹھے سیدہ دے عباس میری کمر ضرور مک گئے بھرا دلاش سے آ بیٹھے بھرا دا سر چاک جھولی چھپائے اکھائیں چون رات مٹی صاف کی تیر سیدہ دے عباس میری حسرت بہنے واری میں کو بھرا عباس کی آواز نے مولا بھرا سکا امان راضی پاسے نلوین آئے ساڑھ چاہ راضی آئی سیدہ دیا میرا پترہ مویا بھرا میرا کربلا دا تصاویر جنا عباس بار بار رکھے خیمے دے در دوین آئے عباس میں کو بھین ساڑھ میں شام وجڑے میں بسم اللہ کرا ہون سیدہ دے عباس تھوڑی جی ہمت کر میں تیری لاش خیمے لے عباس فرمائے مولا میں میری لاش خیمے نہ لے میں کو شرم ہوا دی اوہلے میرے مولا نے کیا کیتا ہے کیڑا گڑ چاہے ایک علم چاہے ایک مشک چاہیے خیمے دے پاس سے ٹر پھر جدہ بھینیاں دا ڈٹھے دیکھ کے آدین حسین جھنڈا کیوں آنے اوہلے میرا مظلوم امام رو کے فرمائے دل میں کو بھینی سہارا دو میں غازی ویر او مرایا ہائے میں کو بھینی سہارا دو میں غازی ویر او مرایا علم بردار او نہیں بچیا علم کھانی او بلایا بھینی نے پاس دیکھ کے میرے مولا نے یہ جمین کی تہ جو کربلا نے زمین ہل گئی سید رو کے فرمائے دل اے جنگ کربل دے موک گئی ہے تو ساؤڑ شام او بجنا ہے جائے روکنا او لہ گیا ہے کمر تاہی او جھکایا چوما ویر دے مس شابیر آکھے تیری موت لے کمر جھکا چھوڑ چوما ویر دے مس شابیر آکھے تیری موت لے کمر لیوا چھوڑ تے کو لہدا دیکھ کے گھوڑے تو بس تورا کھا کے روا چھوڑی چھاٹ ویر کو گل لا کے دنیا خالی مشک عالم جھاڑ چھاٹ ویر کو گل لا کے دنیا خالی مشک عالم جھاڑ کے جا جاتے سید جھڑ پاؤں بس تورا
الظالمین ماتم حسن